شہادت دی قرآن دے اوراق دے دے ودے حسن حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ انہاں دی شہادت دی گواہی کوفے دی جامع مسجد دا مصلی دے دعوت دا اسی کئی شہیدان دی گواہی بدر دے میدان کو آکسوے سی بدر دا میدان دے سی کئی شہیدان دی گواہی احد دا میدان دے سی لیکن میرا چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انا شہید دن قیامت دے دی شہادت دی گواہی اللہ دے حضور میں محمد آپ دے سا میں اللہ دی دربار دے اندر کھڑا ہو سا اللہ دے حضور کھڑا ہو سا انا شہید لوگا دینا کہ شاہدم و مبشرہ شہید منا حاضر و ناظر فرمایا میں اس مقام دے اتے ہو سا تے دن قیامت دے اللہ کو عرض کرے سا اللہ اے میرا چچا شہید وجود دا عالم تیرے سامنے ہے اللہ میرے چچے دیاں اکھا میرے چچے دے لب میرے چچے دے ہونٹ میرے چچے دا سینہ چاک شدہ میرے چچے دا جگر کی تھا میرے چچے دا دل کی تھا میرے چچے دیا کٹیاں ہوئیاں انگلیاں کی تھا میرے چچے دے پیر کٹے ہوئے کی تھا اللہ پاک فرمے سن اے محمد کریم اے وحشی نال جے تیرا کلمہ پڑھ کی دیا ہے میرے کول نہ پچھو ایدے کول پچھو حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمینن انا شہید علی ہؤلاء یوم القیامہ میں دن قیامت دے اپنے چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شہادت دی گواہی دے سا سید الشہداء امیر حمزہ شہادت دا تاج کیویں پوائے میرے دوستو میرے بزرگوں اے احد دے اندر بے صحابہ بھی شہیدن 70 صحابہ شہیدن سب تو پہلے میرے آقا نے فرمایا میرے چچا امیر حمزہ دا لاشا گھن کے آؤ عقائد وجود دے ٹکڑے ہیں میرے سنگ نے فرمایا کفن گھن کے آؤ کفن اور کچھ نہیں میرے آقا دی چادر وہ بھی چھوٹی پہ گئی ہے سر کجینن تے پیر ننگے ہو دن پیر کجینن تے سر ننگا ہو دے بلاخر میرے آقا نے فرمایا سر کج چھوڑو پیروں دے اتے ازخر گھاؤ پر چھوڑو ازخر گھاؤ سٹ چھوڑو میرے سامنے رکھو میرے آقا نے جنازہ پڑھایا اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانثانا جنازہ پڑھی چکے سلام پھرے صحابہ میت جمن لگن میرے آقا نے فرمایا نہیں اے اتھائی رہن دو بھئی میت گھن کے آؤ دوسری میت آئیں گے امیر حمزہ دا لاشا اتھائی تیسری گھن کے آؤ چوتھی پنجویں آٹھویں ڈاویں اور 20 35 40 50 60 65 68 69 70 صحابہ انہاں حضور جتھا مغفرت دی دعا پڑھ دے رہے امیر حمزہ دا لاشا اوے رکھیا رہے بے صحابہ واسطے جتھا میرے آقا ایک واری اللہم اغفر لحینا اتھائی امیر حمزہ واسطے 71 مرتبہ کتنے مرتبہ 71 مرتبہ اور سائن نے آکے انہاں لاشاں کو چاہ کے مدینہ طیبہ گھن ونیوں اللہ فرمایا نہیں میرے حبیب تساں گواہ ہو انہاں دی شہادت دے انہاں کو اتھائی ہی دفن کیتا ونجے مقام احد تے حجاج کرام جاندن دیکھ آندن زیارت کر کے آندن کہ وہ 4 دیواری اتھا دیتی ہوئیے اور وہ صحابہ جڑے احد دے اندر شہید ہوئے ہیں انہاں دے سردار حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دی خبر اتھائی موجود ہے اور میرے دوستو میرے عزیزو جب جنازے ہو چکن حضور پر نور صلی اللہ علیہ وسلم بیٹھن کہ معن آپ دی نگاہ اٹھئے دور تو ایک برقع پوش آ رہی ہے صحیح پہچان گئن سجاڑ گئن
کہ آمن والی یہ برقع پوش میں محمد دی پھپھی حضرت صفیہ ہے جڑی کہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی بہن ہے. آپ نے اب حضرت زبیر ابن العوام انہوں دے بیٹے کو فرمائے ونجو روکو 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 عورت کمزور دل برداشت نہ کر سکسن جو بھینی بھائیاں دے چہرے کو اس حال دے اندر دیکھن شاید کی تھیں آہو فغاؤ نہ کرن شاید کی تھیں ماتم تے پٹکا نہ کرن شاید کی تھیں سر دے وال نہ نوچن لگ ونجن دوڑو دوڑو بھجو روکو حضور فرمائے